جی تے میرے ویرو بھراوو، ایتھے بڑیاں بڑیاں ودھ آئٹماں پئیاں نیں۔ تسیں صرف ایہہ ویکھدے او کہ چیتا، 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 نہیں، ایتھے بڑیاں بڑیاں اگ دیاں لوالاں نیں جناب اپنے کول۔ اوہ پچھے مار دابی، اوہ لڑ پینا ایہنوں، بہت لگے گا۔ پرے لے جا، پرے لے جا، پرے لے جا، پرے لے جا۔ تے مگر اوہ وچاری چھال مار کے دوڑ کے، تے پچھلے ولاگ تے ویکھیا ہووے، نہیں ویکھیا، نیچے ویڈیو جا کے تسیں پچھلے ولاگ چ ویکھ سکدے او۔ جی دوستو، تے ہن جناب ایہنوں ایتھے تاڑیا ہویا جی۔ عدنان بھائی گئے ہوئے آ، عدنان بھائی آئے گا تے فیر باہر کڈھاں گے۔ بس، بس، بس۔ بس، بس، بس۔ السلام علیکم۔ تے کی حال اے سب دوستاں ویراں دا جی؟ امید کردے آں خیر عافیت نال ہون گے۔ جناب تہاڈے نال باہر جا کے تھوڑی گپ شپ کردے آں، کیونکہ ایتھے نیں شہزادے نے شور بڑا کرنا۔ تے چیک کرو جناب پنجاب دے نظارے، شام the time آ، بہت ہی پیارا تے بڑا ودھیا ماحول بنیا ہویا۔ تے جناب میں تہانوں گل ایہہ کرنی سی، بہت سارے دوست کہندے سی یار ایہنوں رکھ لوو۔ میں آلریڈی نا گل ایہدی کر چکیا سیگا افتخار بھائی دے نال۔ ڈاگ ہور مل جائے گا انشاءاللہ، ایہنوں وی اچھا مل جائے گا۔ بہرحال گل کیتی جیہڑی ہوندی اے نا، فیر بندہ گل توں اپنی پھردا نہیں ہیگا۔ تے اس کر کے میں کہندا جناب کہ افتخار بھائی نے ایہدے واسطے کیج وی تیار کر رہے آ، اوہناں نے گرلاں وی تیار کر لئیاں۔ تے انشاءاللہ کوئی اک دو ہفتیاں دے بعد نا ایہنوں چھڈ آواں گے۔ بریڈنگ ایہناں دی بچے ہی لینے آ، بچے بے شک اسیں اوتھے جا کے وی لے لاں گے تے کوئی رولا نہیں۔ جے کوئی دوست شوقین ہووے چیتے کولوں کتی کراس کراؤن دا تے اوہ وی کوئی گل نہیں، تہاڈا ویر اوہ وی کرا دے گا۔ جہلم جانا ہیگا اپنے بھائی نے جنہاں دے کول جانا، کوئی پریشانی والی ایسی گل نہیں ہیگی۔ تے چلدے آں جناب، اج دے ولاگ دا کردے آں آغاز۔ ایہہ بجلی جیہڑی تسیں کسے پچھلی ویڈیو چ ویکھی ہونی، جیہڑے اوہ کوئی دوست جیہڑے سانوں پرانا فالو کردے سن، اوہناں نوں پتا ہونا، ایہہ اپنے گھر دی کتوری آ، سٹیلا جیہڑی سی اوہدی کتوری آ، کتوری آ جی، ٹھیک اے۔ تے انشاءاللہ تعالیٰ ایہہ وی بڑی اک اچھی تے ودھیا، بڑی اچھی تے اک ودھیا انشاءاللہ تعالیٰ فیمیل تیار ہوئے گی اپنی۔ تے امید آ مینوں اللہ خیر کرے گا کہ ایسے سردیاں تک انشاءاللہ تعالیٰ جیہڑا اے پہلی ہیٹ تے آ کے کراس ہون دے قابل ہو جائے گی۔ پر کس طرح ایہنوں پالیا، کداں ایہنوں سارا کجھ کیتا، سارا کجھ دوستاں نوں پتا ہونا۔ تے ایہدی اک ہور سسٹر سی میرے کول، اوہ میں سیل کر دتی سی، پیور پنک نوز دے وچ سیگی۔ تے جیہڑی میرے کول براؤن فیمیل آ، تہانوں نیکسٹ ویڈیو چ اگے وکھاؤن لگا آں، اوہ تے ایہہ دوویں سکیاں بھیناں نیں اکو گھرے دیاں۔ اوہ میں عثمان بھائی نوں اوہناں نے دتے ہوئے سیگے جناب، بہاولپور بھیجے سیگے تے اوتھوں بہاولپور توں جناب میں واپس لئے آ۔ شوق اپنا گلٹیر دا ہی آ ذاتی۔ ویسے میں سیل پرچیز دا کم کردا ڈاگز دا، اوہ میں آل بریڈ دا کردا، جرمن شیفرڈ، بگھیاڑی، راٹ وائلر، لیبراڈور، ای ٹی سی، ساری بریڈ دا کم کردا۔ پر ذاتی جیہڑا مینوں شوق آ، میں اپنی بریڈ رکھی ہوئی آ، اوہ سارے میں گلٹیر رکھے آ۔ آؤ چلدے آں، نالے تہانوں تھوڑا چیترا شوق کراؤنا، نالے تہانوں اپنا شوق دکھاؤنا۔ جانور باہر کڈھ لئی، فیر ون بائی ون تہانوں چیک۔ ایہہ جناب جیہڑا ایہدے وچ لونڈا ڈاگ سیگا، اوہ اسیں کارگو کرا کے آئے آں اج۔ اوہ میں تہانوں انشاءاللہ نیکسٹ وکھاؤنا۔ اوہ چیتے دا وی پیو سی، یقین کرو۔ اوہنوں اسیں پتا نہیں جداں لے کے گئے، مینوں پتا تے بھائی وارث نوں پتا، منہ بنھیا، سارا کجھ کیتا۔ نیکسٹ تہانوں ویڈیو دے وچ میں چیک کراؤنا۔ تے ایہہ اپنی جناب بلیک گلٹیر فیمیل آ، ٹھیک اے جی۔ انشاءاللہ تعالیٰ اک اپنی اچھی بریڈر فیمیل بنے گی اور I hope کہ تہاڈے پسندیدہ ڈاگ جناب چیتے کے ساتھ اس کے بچے آویں گے۔ تے ایہہ میری اک بڑی کیوٹ جیہی تے بڑی دلیر فیمیل آ، ٹھیک اے۔ ایہہ وی ولایتی گلٹیر آ اور ایہہ ہیٹ تے آئی ہوئی سیگی، کراس کروائی سی۔ ایہہ ہلے تک میں کسے دوست نوں نہیں سی دسیا، میں تہانوں ہن اناؤنس کرن لگا کہ ایہہ خالی نکلی اے، ٹھیک اے۔ ایہہ بڑی میری کیوٹ جیہی اک اچھی فیمیل سی تے ہے وا سی نہیں، مگر اگے کراس کروائی سیگی۔ جیہڑا میرے کول راکی 2 آیا سی، جیہڑا کہ ایس ٹائم فل بیماری دی کنڈیشن دے وچ اوہ ریکور ہو کے واپس آ رہیا وا۔ ایہنوں ڈی-ورم وی کر دتا، انجیکشن وی لا دتا وا آئیورمیکٹن دا۔ انشاءاللہ آہستہ آہستہ ریکور ہو رہیا۔ تے ایہہ فیمیل جناب میں اوہدے کولوں میٹ کروائی سیگی کہ اج 21 تاریخ اے تے 21 تاریخ والے دن جناب ایہہ خالی نکل آئی اے۔ باقی تہانوں نیکسٹ اپنا شوق دکھاؤنا وا۔ اوہ بابا تھوڑا پاؤنا اوہنوں، تیل پاؤنا ایہدے اتے یار، روزانہ پائی دا دیکھ لے، تینوں پتا ہی تھوڑا نا۔ اپنا ماشاءاللہ جی قربانی واسطے لیا ہویا، اللہ خیر کرے 2023 دی قربانی کرنا۔ گندیا مستیاں کردا۔ ایہنوں جناب ہن چوکر چ پا کے تیل مکس کر کے دئی دا، اوہدا ٹائم ہویا وا۔ اونی دیر میں ایہنوں کھلا لواں، جیسے اندر ڈاگ دوسرے باہر بنھ لین۔ ایہہ جناب تہاڈے ویر دے موبائل موبول پئے نیں، ایہہ نا موبائل دا کور لایا، ویڈیو بنا رہے آں۔ ایہہ سارا پانی والا کولر، ددھ والیاں کیناں شیناں پئیاں۔ ایہہ اپنی لونڈی برانڈ بیٹھی اے، ایہہ وی اک بڑی اپنی اچھی فیمیل ہیگی آ۔ لونڈی برانڈ نے بہت اچھے بچے دتے سی کہ پچھلی دفعہ۔ تے ایہہ جناب سروں دا تیل آ گیا، جناب سروں دا تیل آ گیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تقریباً کوئی 40-50 ایم ایل تے بن جاندا نا، پھڑ لا یار۔ ٹھیک، تے دوا دو اللہ دے حکم نال موٹا تازہ ہو جائے انشاءاللہ تعالیٰ، کیونکہ قربانی واسطے لیا جے تے دعا وی کریو کہ اللہ پاک قبول کرے۔ ٹھیک، ایہہ بڑی اچھی چیز اے جانور واسطے۔ اگر تسیں وی قربانی لئی کوئی جانور تیار کر رہے او تاں لازمی میں کہواں گا اوہنوں تسیں دیو، شوق دے نال چلدے رہندے آ، ایہہ چیزاں وی بہت ضروری اے۔ بسم اللہ جی، لے میرا پتر، لے میرا پتر کھا۔ ایہہ نا غلط ہوئی ہوئی، ایہنوں وچ رکھیے، اوہ ہتھ نال لا کے نیچے گر رہیا، ایہنوں کھرلی چ رکھ دئیے ذرا، ایتھے کھا لے گا ایہہ۔ جی تے میرے ویرو بھراوو، ایتھے بڑیاں بڑیاں ودھ آئٹماں پئیاں نیں۔ تسیں صرف ایہہ ویکھدے او کہ چیتا، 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 نہیں، ایتھے بڑیاں بڑیاں اگ دیاں لوالاں نیں جناب اپنے کول۔ اوہ پچھے رکھیے۔ ایہہ میری کوئین سٹیلا، ایہنے مینوں بھاگ لائے، ایہنے میری بریڈنگ چلائی سی۔ ایہہ میں ہن لئی اے، خالی نکلی اے۔ اوہ بس، لے دے گئی سٹیلا۔ بس سٹیلا، سٹیلا، بس، نو، بس۔ ایہہ میری سب توں پرانی ولایتی گلٹیر دی فیمیل آ۔ او تیرا بھلا جے۔ تھوڑی پچھے کر، تھوڑی پچھے کر۔ گڈ گرل۔ صرف تسی ایہہ ویکھیا، اک منٹ، اصل ایتھے کر کے ایہدی کنڈ تے تھاپی مار، سائیڈ تے پکھی تے۔ ایہہ جیہڑا حصہ نا پیٹ دا، ایدھر، ایدھر، ایہدے ول کر کے مار، ایہدے ول کر کے مار۔ ایہہ وی بہت دلیر، بڑی دلیر فیمیل آ، بڑے اچھے میل توں کراس ہوئی سی، پتہ لگا۔ ہاں، ہاں۔ لے جاندی۔ مارا کنڈ تے ہتھ مارن دی دیر آ۔ او لے دے گئی آ، کھچ لا، کھچ لا، کھچ لا پچھے۔ کھچ لا، کھچ لا پچھے، پچھے، پچھے رکھی۔ بس، بس، بس۔ پچھے کر لا، پچھے کر لا، پچھے، پچھے کر لا۔ اوہ سنگین بہت، اوہ بورا بہت لوز لگا اے۔ بنھ، بنھ، بنھ پچھے۔ شاباش۔ ایہہ جیہڑی فیمیل آ، ایہہ ایہدی ڈاٹر آ، ٹھیک اے، ایہہ ماں وا، ایہہ ڈاٹر آ۔ اس فیمیل نے آ کے میرے کول عرصہ 7-8 سال بعد بریڈ کیتی، مطلب کہ ایہہ نہیں کہ ایہنے 7-8 سال بعد بریڈ کیتی۔ میں جیہڑی کتی لینا سیگا، اچھی خاصی لینا سیگا، سوندی نہیں سی ہیگی۔ ایہہ اوہ فیمیل آ جیہنے مینوں بھاگ لایا، جیہنے میرا شوق شروع کیتا۔ تے اج ماشاءاللہ ویکھو، میں اک کیج توں شروع کیتا سیگا، اللہ دے حکم نال گھر توں شروع کیتا سیگا، اج ایڈا سیٹ اپ بنا لیا، ماڑا چنگا، چلو جداں دا وی شوق کیتی جانے آں۔ میرا ارادہ ہیگا کہ انشاءاللہ تعالیٰ نا کچھ ٹائم دے اندر اندر کر کے نا سارے فرش پوا دیواں اندرلی سائیڈ تے، ایہناں دے دروازے لوا کے اپر ایہناں دے نا آہستہ آہستہ گرلاں لوا دیواں، تاکہ جیہڑا ہیگا اوہ جانور اندر نسن بھجے پھرن۔ ایہہ جیہڑیاں پانی والیاں ہودیاں بنائیاں سیگیاں، ایہہ جیہڑیاں وچ پانی پاؤن واسطے، بالٹیاں رکھن واسطے، انشاءاللہ تعالیٰ اوہ اپنا آہستہ آہستہ کم جیہڑا کمپلیٹ کریے، کیونکہ ہن میں ایہہ حساب لایا کہ جانور جنے نسن بھجن گے، خوش رہن گے، اونے ایکٹو رہن گے۔ تے ایہنوں وی چیک کرو تسی، بڑی کمال آ۔ دوستو، تہانوں دسیا، تسی چیتا دیکھیا، تے شوق دیاں تہانوں بڑیاں ودھ توں ودھ شیواں وکھاواں گا، ٹھیک آ۔ میں لبھ کے رکھیاں فیمیلاں نسلی تے پیو دادے تک جیندا چنگا خون ہووے، اوہ جانور رکھیا جے، ٹھیک آ۔ تسی صرف ہلے چیتا دیکھیا وا، تسی ساڈیاں فیمیلاں وی اج تہانوں میں دکھاؤنا۔ کڈھ باہر اوہنوں وی اپنا، اوہ کالی نوں وی کڈھ تے کوکو برانڈ وی کڈھ ذرا، کوکو برانڈ دے وی جلوے دکھائیے دوستاں نوں اج فیر۔ لور واسطے جناب، بڑی اچھی ویڈیو۔ انشاءاللہ تعالیٰ تسی کہو گے کہ جے تہاڈے کول چیتا ایڈا اچھا نا، تے ساڈے کول مادیاں وی ماڑیاں نہیں ہیگیاں۔ جی میرے ویرو، تے چیک کرو جناب، مادیاں دا وی شوق کرو تھوڑا جیہا۔ ویکھو فیمیلاں، جدوں ماواں چنگیاں ہون تے بچے وی تاں ہی چنگے جمدیاں نیں۔ ایہہ جے ساڈی کوکو برانڈ، ٹھیک اے جی، ساڈی بڑی اک لاڈلی تے اچھی تے سلجھی ہوئی فیمیل آ۔ نہ ایہنے فالتو بھونکنا وا تے نہ ایہنے فالتو لڑنا وا۔ تے جے جلوے ماڑے جیہے کرنٹ ایہدا ویکھنا تے اسد صاحب ماڑا جیہا ایہدا وی چیک کرا دیو کرنٹ۔ سجن بیلی کتے ایہہ نہ کہن گے، آن کر دے راہندے آنوں کہ۔ چل۔ مار تھاپی، اوہ لڑ پینا ایہنے بہت۔ کھچ لے، کھچ لے پرے، پرے لے جا۔ پرے لے جا، پرے لے جا، پرے لے جا، پرے لے جا۔ لے جا۔ پرے لے جا، بس۔ جا، ایہنے کردیاں کراؤندیاں اسے نے لڑا ای دتیاں۔ شکر اے میں موقعے دا میں چھڈا لیا۔ ویکھیا؟ جدوں مادیاں ایڈیاں تگڑیاں نا، کھچ کے رکھ، ویکھ، ویکھ نیلی پیلی ہو گئی۔ ایہہ لے جا پرے، بنھ دے، بنھ دے پرے لیا کے۔ غصے نال پاگل ہو گئی کوکو، لے جا، لے جا، بنھ دے پرے۔ بنھ دے، بنھ دے، بنھ دے، ایتھے ٹائٹ کر کے بنھ دے بس ایہنوں۔ میں دسیا سی اگ دی نال آ پوری، اگ دی نال آ۔ اوہ لاگے کردیاں کردیاں لاڑی پئی، اوہنے اوہدا منہ پھڑ لیا۔ اوہ دیکھ تسی اللہ دے بندیا، ہن اوہدی گردن تے آہ دند لاتے اوہدے، اوہ جگہ دند لاتے اوہدے۔ اسی لڑاؤنا نہیں چاہندے، صرف تہانوں ایگریویشن دکھاؤنا چاہندے سیگے کہ جانور کنے کو دلیر آ ساڈے کول، اچھے جانور آ، ماڑے آ، کی آ۔ وحشی ہو گئی، پاگل ہو گئی، پاگل۔ میں تینوں کی کہیا سی پہلے ہی، ایہہ ساڈی دوستو سائلنٹ کلر آ۔ ایہنے اودوں پینا جدوں ایہدا دل، ایہدا روح، ایہدا ذہن دماغ ہویا نا فریش۔ آہ ویکھو، لے دے گئی نا اوہنوں وی فیر۔ اوہ وی اگوں پورے دناں دی سی، اوہ کیہڑا گھٹ سیگی۔ آہ چیک کرو دوستو، ایہہ جے ساڈی ماشاءاللہ کوکو برانڈ۔ ایہہ تہانوں صرف شوق تاں کرا رہیا، کتے ایہہ ہی نہ ویکھو، جیہڑے کوئی نویں آئے نیں چینل تے، نویں ساڈے ویر متر بھرا آئے نیں، ایہہ ہی نہ سوچن کہ یار پتہ نہیں صرف اک چیتا ہی رکھیا ہویا ایہناں نے۔ چیتا نہیں رکھیا، بڑیاں بڑیاں ولائٹیاں، بڑیاں بڑیاں ورائٹیاں ولایتی گلٹیر دے وچ اپنے کول موجود آ۔ اپنی کالو بیٹھی اے، کالو نوں وی باہر تاں نہیں کڈھدا زیادہ، ایہدے اتے چڑھدی بہت آ، چھالاں ماردی اے۔ اصل پہنچ جاندی تیرے منہ تائیں نا، منہ چڑھدی، چھال مار کے چڑھ جاندی اے تاں۔ آہ اکدم ٹپ رہی نا، کیونکہ ولایتی گلٹیر دی خاصیت ہی ہوندی اے، جمپ بہت کردے آ۔ ایہہ فیر جدوں کھولن لگدا، جمپ ماردے اتے چڑھ جاندی، تے فیر میں آپ آ کے اوہنوں باہر کڈھدا ہوندا۔ تے اک، دو، تن، چار، پنج، اوہ نکی نوں وی کڈھ باہر۔ اک اوہ جے کیج دے وچ چھ تے اک لونڈی برانڈ ست۔ ست فیمیلاں الحمدللہ اس ٹائم اپنے کول موجود آ۔ میل اپنا راکی سی، جیہڑا مر گیا، جیہڑا میرے کول مین کتا ہوندا اس کلے تے بنھدا ہوندا سی میں، اوہ ایکسپائر ہو گیا۔ فیر راکی 2 لیا، اوہ بیمار ہو گیا تے ہن چیتا لیا، چیتا اوہنوں دے دتا بھائی نوں تے انشاءاللہ اک فیمیل چیتے توں کراس کرا کے فیر دے آؤنی آ۔ تے ایہدا تسی مینوں لازمی مشورہ دینا جے کی کریے، ایہنوں پکا کروائیے یا نہ کروائیے، کیونکہ بھل پائی آ، بھل دا کر کے نا اس دفعہ پہلی دفعہ 2-3 سالاں دے وچ مینوں اینے چچڑ جانوراں دے چڑھے نظر آئے آ، نہیں تاں سال 2 سال ہو گئے میرے جانور نوں چچڑ نہیں چڑھدا۔ کہ وی وکھاؤنا جیہڑی کہ اپنی، جیہڑی میں پہلے تہانوں ذکر کیتا ویڈیو دے وچ، ایہہ فیملی جے، اک ایہہ فیمیل آ، اوہ ایہناں دی ماں وا تے ایہہ ایہناں دی ڈاٹر آ، ٹھیک اے۔ ایہہ پوری گلٹیر the family آ اپنی۔ ایہہ ماں وا، اک ایہہ دھی اے ایہدی تے اک ایہہ دھی اے۔ ایہہ اینیاں دلیر نیں، اودوں دوویں رل کے لنڈی برانڈ نوں دونوں جنیاں پے گئیاں سیگیاں، چڑھ گئیاں سی مگر۔ اوہ وچاری چھال مار کے دوڑ کے، تے پچھلے ولاگ تے ویکھیا ہووے، نہیں ویکھیا، نیچے ویڈیو جا کے تسیں پچھلے ولاگ چ ویکھ سکدے او۔ ایہہ دوویں تے چڑھ گئیاں بھائی، پھڑ لیا لنڈی برانڈ نوں، وچاری جان چھڈاندی دا کندھ تے چڑھی تے نس گئی۔ اسد دی نکی جیہی غلطی تے اوہنے بالکل کلوز کر دتا تے کوکو تے آہ دوسری جیہڑی فیمیل اپنے کول لڑ پئیاں۔ ویکھو، ایہدے ہلے منہ دے وچ لگا خون دا۔ ایہہ بڑی سائلنٹ کلر جیہی کتی ہیگی آ، یعنی کہ ایہہ بلا وجہ نہ تے بھونکدی آ، نہ ایداں کسے نال لڑدی آ، بچیاں نوں کچھ نہیں کہندی۔ گھر چ رکھو، بیہیویئر ایہدا اینا اچھا۔ میں دوست سیگا، اوہنوں رکھائی ہوئی سیگی پہلے، ہن اوہنوں واپس ڈیرے تے لے آئی آ۔ تے اتھری ویکھ لو کنی ماڑی جیہی کتی تے لاگے کیتی آ تے چڑھ گئی ایہدے سر تے۔ تے آہ ڈبی فیمیل وی انشاءاللہ کچھ نہ کوئی کسے نہ کسے نال کچھ لازمی کرے گی، جنی اتھری آ۔ میرے کول ایس ٹائم جیہڑیاں میریاں تسلی یافتہ وڈیاں فیمیلاں نیں، اک ایہہ نمبر 2 تے میں ایہنوں گناں گا یا تھرڈ تے گناں گا۔ نمبر 1 تے میں اپنی سٹیلا نوں گناں گا، نمبر 2 تے کوکو نوں، نمبر 3 تے ایہہ، کیونکہ سٹیلا میرے کول عرصہ تقریباً 2، 2.5 سال توں آ، 2 سال توں شاید زیادہ ہو گئے ہن۔ تے جیہڑی کوکو آ، ایہہ سال 1.5 سال توں آ۔ پچھلے سال میں فروری چ لئی سیگی، ہن مئی دا مہینہ، تقریباً 1.25 سال توں اوہ میرے کول آ۔ ایہناں دیاں عادتاں، دلیری، بہادری، ہر چیز دا مینوں پتا وا، مگر ایہہ چیز وی اپنا آپ جیہڑا دکھا رہی اے۔ تسیں کمنٹ کر کے دسیو کہ تہاڈا تجربہ، ایکسپیرینس ایہدے متعلق کی کہندا کہ واقعی میریاں گلاں صحیح آ کہ نہیں۔ بڑا تھک چکے آں دوستو، پسینو پسینی ہو گئے آں۔ ایہہ لڑ پئے، ایہناں نوں چھڈاندیاں وی تہانوں پتا بڑا مشکل ہیگا جدوں لڑ پین، خاص کر کے گلٹیر بریڈ ورگیاں۔ گلٹیر بریڈ ورگے تسیں جانور رکھے ہون تے اوہ لڑ پین تے بڑا مشکل ہوندا۔ سلطان جی، ہاں جی، کھا لیا جی؟ اک لڑ رہیا سی اوہ گندا، ویکھیا۔ آہ ایہدیاں عادتاں بڑیاں بھیڑیاں، مارن لگ پینا ایہنے۔ حالانکہ بڑا خیال کردا ہوندا میں ایسدا۔ ایہہ مستی کردا پیا۔ نہ، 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 نہ ماریں۔ کدھر گیا کولا چوکر والا؟ اوہ الٹا تا جی۔ ایہدے نال لڑائیاں کر رہیا سی۔ لڑائیاں نہ کیا کر، ٹھیک ہے نا؟ میں تجھے بتا رہا ہوں۔ ٹھیک ہے دوستو، I hope کہ تہانوں میرے جانور، میرا شوق اچھا لگا ہوئے گا۔ اج دا ولاگ سپیشلی اوہناں دوستاں واسطے بنایا جناب کہ جیہڑے کوئی دوست نویں آئے نیں، ٹھیک ہے، نویں شوقین آ تے جنہاں نے ساڈا شوق ہجے تک نہیں ویکھیا۔ تے ایہہ لنڈی برانڈ آ، ایہہ میں فیمیل لئی سیگی، ٹھیک ہے، ایہنے میرے کول اک لٹر دتا سی، ایہدی پچھلی لت انجرڈ ہیگی آ۔ اج ایہہ باہر گئی سی، کھالے چ بہہ کے آئی۔ جیہڑے ساڈے پنجابی بھرا نوں پتا ہووے گا کہ جانور جیہڑے آ، ایہہ جیہڑا کھلی چھڈی ہوئی اے، آزاد اے، کسے نال لڑدی نہیں، کسے نوں تنگ نہیں کردی، اس کر کے کھلی چھڈی ہوئی اے میں۔ ایہہ ویکھو، تے ایس ٹائم چیتا وی جیہڑا وا بے قرار آ کہ روٹی the time ہو گیا وا تے روٹی لبھن لگی آ۔ اچھا، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ ہن تسیں آپ اس چیز دا فیصلہ کرنا وا۔ ساڈے کول چیتے ورگا اچھا جانور ہے وا تے ساڈے کول ایہدے مطابق دیاں فیمیلاں وی موجود نیں کہ جیہڑی اسیں بریڈنگ لئیے تے انشاءاللہ تعالیٰ ایہدے نالوں وی اچھے اگے بچے اپنا جیہڑا فیوچر چ ویکھن نوں ملن گے۔ دعاواں چ یاد رکھو۔ I hope کہ ولاگ تہانوں اچھا لگا ہووے، اچھا لگا تاں لائک، چینل نوں سبسکرائب، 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 سبسکرائب۔ اوکے دوستو، دعاواں چ یاد رکھو، لائک فالو کر دیو۔ ملے نویں ولاگ نال۔ اپنے ویر ارسلان نوں اجازت دیو۔ بہت سارے دوست مینوں پچھدے کہ بھائی تسیں ہیگے کتھے آ؟ تے جناب میں پنجاب فیصل آباد شہر دا رہن والا، ٹھیک اے جناب، فیصل آباد چ میری رہائش آ، ایتھے دا ہی اپنا شوق آ، ایتھے ہی اپنا ڈیرا وا۔ دعاواں چ یاد رکھو، اجازت دیو فیر، اللہ حافظ۔